وعلى أصحابه وآله يطهركم تطهيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وعزيزنا وغوثنا وغياثنا ومغيثنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم اللعين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين صدقت يا رب العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملانہ رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوستدار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ وسلموا تسلیما کثیرا کثیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا راحت العاشقین وعلی آلک واصحابک یا نور
حضور سرور کائنات، جانے کائنات، جانے جہانے کائنات، زینت بزم کائنات، قائد المرسلین، امام المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، انیس الغریبین، رحمت للعالمین، امام الانبیاء، سید الانبیاء، حسن و حسین دے نانا، سیدہ زہرا دے بابا، تواڈے اور میرے آقا امام الانبیاء احمد مصطفیٰ حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے دربار قرآن دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر اللہ وحدہ لا شریک دا کروڑا دفعہ شکر ہے کہ جس رب نے سانو مسلمان بنایا، سرکار کا امتی بنایا اور عقیدہ مسلک حق اہل سنت و جماعت عطا فرمایا۔ میری دعا ہے کہ خالق کائنات اس سے عقیدے تے زندہ رکھے اور اس سے عقیدے تے موت عطا فرمائے۔ 13 رجب کل چند دیچے 13 رجب تاریخ سے اللہ رب العزت نے اس دن میں بڑی عظمت، بڑی مقام اور بڑی بلندی دے نال نوازیا ہے۔ 13 رجب نو خانہ کعبہ دے اندر یعنی رب العالمین دے گھر دے اندر ولایت دا بادشاہ امیر المؤمنین خلیفہ چہارم داماد رسول حضرت امام سیدہ فاطمہ الزہرا دے سرتاج کل ایمان اور مومنہ دی جان حضرت سیدنا علی المرتضی شیر خدا تاجدار حلقہ کرم اللہ تعالی وجہہ الکریم ورضی اللہ تعالی عنہ علیہ السلام آپ دا یوم ولادت ہویا ہے 13 رجب نو۔ اس تو اتے میں گناہگار سیاہکار جہا کوئی گل کر ہی نہیں سکتا کہ ان دیاں شاناں ساڑھی زبان اس قابل ہی نہیں کہ بیان کر سکیے۔ اس تو بڑا مقام حضرت علی المرتضی دا ہو ہی نہیں سکتا کہ جن دی ولادت دی رب دے گھر دے وچ ہوئے۔ سبحان اللہ۔ جن دی ولادت دی رب دے گھر دے وچ ہوئے۔ ہاں جی، ولادت دا جس وقت ہوندا ہے بڑی باریکی نال گل کرن لگا، زیادہ تفصیل وچ نہیں جانا کیونکہ گھراں دے اندر میریاں ماواں بہناں بھی تقریر سن رہی ہوندیاں نے۔ جس وقت عورت بچے نو جنم دیندی ہے 40 دن واسطے وہ ناپاک ہو جاندی ہے۔ بچہ جیڑا ہے وہ بھی ناپاک ہو جاندہ ہے بظاہراً، ان دے ذمے کوئی گناہ نہیں ہوندا، ایک رتی برابر بھی وہ گناہ ہے جو تلیا نہیں ہوندا، لیکن بظاہراً ہوندا جیڑا جسم ہے، تن ہے، جسم ہے، وہ ناپاک ہوندا ہے۔ عورت دی حالت 40 دن کم از کم ناپاک ہوندی ہے، اس تو بعد اللہ رب العزت انہوں پاکی عطا فرماندا ہے۔ گل سونے ہوئے وے کہ رب العالمین دا گھر کنا پاک ہے۔ سبحان اللہ، کنا پاک ہے۔ تو ہن میں نہیں بیان کر سکتا بھی مولا علی دی ذات کنی پاک ہے جیڑی آئی رب دے گھر دے وچ۔ سبحان اللہ۔ ہاں جی، جیڑی آئی رب دے گھر دے اندر ہے۔ صبح میرے ایک بیلی نے فون کیتا کہ شاہ جی ہے حضرت علی دی ولادت کعبے چ ہوئی ہے۔ میں تینوں کوئی شک ہے؟ چلو میں کہا جی یہ کہہ دیں تواڈے کہن تے بھی حضرت علی دی ولادت کعبے وچ نہیں ہوئی، اینا تے منتے ہو نا کہ جگ وچ نبی دا ویر علی آیا ہے۔ سبحان اللہ۔ یہ تو مان لو نا بھی کائنات دے اندر نبی علیہ السلام دے پیر، سنیاں دے پیر حضرت مولا علی المرتضی آئے نے، کہندا جی یہ گل تے پرفیکٹ ہے۔ تے میں کہا سونا جی اے مان لیا جے تے آئے نے تے پھر یہ بھی مان لو بھی رب دے گھر دے وچ آئے نے، اور انہوں نے کتنے آنا؟ اللہ نے ایڈا اچھا مقام حضرت علی المرتضی نو عطا فرمایا۔ تے پھر میں نے آکھیا میں کہا کملیا مان لو علی نو چپ کر کے انہاں گلاں دے وچ پین نال کوئی فائدہ نہیں ہوندا، اور کوئی مینوں جھوٹھی روایت کو بندہ بخا دے کسے چھوٹی جی کتاب کے اندر بھی یہ گل موجود ہوئے کہ جس وقت حضرت علی المرتضی دی ولادت ہوئی ہے خانہ کعبہ شریف نو دوبارہ غسل دیتا گیا ہوئے؟ نہیں دیتا گیا، نہیں دیتا گیا۔ دنیا دا دستور ہے کہ جس وقت گھر دے اندر بچہ یا بچی پیدا ہوتا ہے
تے جڑے گھر والے اور شریعت نو سمجھن والے نے اج تے اللہ معاف فرماوے شریعت دی دھجیاں اڑیاں نے نا کوئی فرق نہیں رہ گیا پاکی پلیتی دا تے جس وقت عورت اپنے پتر نو یا دھی نو جنم دیندی ہے تے ساڈا دربار شروع تو الحمدللہ پرانا یہ رہا ہے کہ انہاں دا منجی بستر انہاں دا کھان پین 40 دن واسطے انہاں دے بس جڑے بستر ہے یا بھانڈے علیحدہ کر دیتے جاندے ہیں ٹھیک ہے نا جی شریعت دا بھی یہی حکم ہے تے لیکن جس وقت وہ ماں پاک ہوندی ہے اللہ رب العزت انہوں پاکی عطا فرماندا ہے اس تو بعد انہاں بستر جڑا ہے انہوں بھی غسل دیتا جاندا ہے ان دی چارپائی نو غسل دیتا جاندا ہے ہاں جی میں صدقے جاواں مولا علی پاک دی شان تو فرمایا پاک ہی اتنا ہے آ جا سبحان اللہ آ جا فرمایا میں غسل نہیں دواواں گا اپنے گھر نو غسل نہیں دواواں گا فرمایا پاک تے ہے ہی صحیح لیکن فرمایا تیری ولادت دے نال جڑے تھے آوندے رہن گے وہ بھی پاک ہوندے رہن گے تیرے ولادت دے صدقے دے نال فرمایا تا قیامت تک جڑا فرمایا میری بارگاہ دے وچ آوندے رہن گے تے عاشق تے عیسیٰ پھر یہ کہندے نے اسی کعبہ ویکھن نہیں چلے اسی تے اپنے پیر علی تے آپ ولادت خانہ ویکھن چلے ہاں جی جتھے پیر علی مرتضی آئے نے اسی تے انہاں دا جنم خانہ ویکھن چلے ہاں اسی تے انہاں دی ولادت خانہ ویکھن چلے ہاں کیوں علی نال بغض رکھے ایویں تو نکمے ہاں اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا فرمایا ایتھے علی آ جا قیامت تک فرمایا میں ان کا طواف قبول کرا گا جڑا فرمایا تینوں منن والا ہوئے گا تینوں منن والا ہوئے گا فرمایا ان کا طواف میری بارگاہ دے اندر قابل قبول ہوئے گا تے آقا علیہ السلام دے غلاموں اس تو اونچی شان ہی کوئی نہیں مولا علی پاک سرکار دی کہ آپ جدو آئے نے تے آپ آوندے آئے جو مقام حاصل ہویا ہے وہ رب دا گھر رب دا ویڑا نصیب ہویا ہے اور صرف یہ بہت خوش قسمتی ہوندی ہر بندے دی نہیں کہ خانہ کعبہ شریف دے اندر جا کے دیدار کرنا اج تک میرے اندازے نال کچھ ساڈے ملک دے حکمران سن دو چار جنہاں دا میں پڑھیا ہے کہ انہوں نے خانہ کعبہ شریف دے اندر جا کے نفل ادا کیتے اس تو بڑا وقت کوئی نہیں ہوندا کہ اگر رب دے گھر دے اندر سین دے وچ اندر جان دی توفیق نصیب ہو جائے میں دعا کرتا اللہ رب العزت سارے نوں توفیق عطا فرمائے وہ قسمت دی تو کوئی مقدرہ دی گلاں ہوندیاں نے تے زور تے نہیں نہ چلدے جنوں صحیح قبول کر لے حضرت علی المرتضی رب دے گھر دے اندر آئے نے ولادت خانہ خدا دے اندر ہوئی ہے اور پھر مزے دی گل 13 رجب ہے جمعہ المبارک دا دن ہے جمعہ المبارک دا ایک پاسے فرمایا جا رہا ہے کہ مسلمانوں واسطے جمعہ عید دا دن ہے تے جس دن پیر علی آئے ہوں گے اس دن تے ڈبل عیداں ہو گئی ہونگیاں ہاں جی ایک مومنہ واسطے جمعہ تک مبارک دا جڑا دن وہ عید دا ہو گیا تے دوسرا جگ دے اوتے پیر علی آئے نے تے مومنہ واسطے ڈبل عید ہو گئی ڈبل عید ہو گئی 13 رجب ہے 13 رجب جمعہ المبارک دا دن فجر دی نماز پڑھی جنہاں دے صدقے دے نال ساڈا ایمان قائم ہے حضرت سیدنا ابو طالب حضرت علی المرتضی دے والد گرامی ہن ایتھے ایک گل سن لو بھائی صاحب حدیث پاک آقا علیہ السلام نے فرمایا الولد سر فرمایا پتر اپنے پیو دا راز ہوندا ہے پتر اپنے پیو دی تصویر ہوندی ہے پتر اپنے پیو دا ہم راز ہوتا ہے پتر اپنے پیو دا ہم شکل ہوتا ہے پتر اپنے پیو دا ہم صفت ہوتا ہے پتر اپنے پیو دا ہم اخلاق ہوتا ہے ہاں جی پتر چنگا نکل آوے تے ہی آکھیا جاندا ہے نا یار ان دا پیو چنگا نہیں چنگے ماں پیو دا پتر ہے چنگے ماں پیو دا گلاں تے دو ہی نے اگر برا کام کرو گے لوکاں کہنا ماں پیو ہی رہندا سی چنگا کرو گے انہاں کہنا یار ماں پیو چنگا سی ماں پیو دو ہی گلاں ہوندیاں نے صرف اولاد نیک رستے تے ٹر پوے فرمایا چنگی ماں پیو نے تربیت دیتی ہے ہاں جی تے اگر غلط رستے تے ٹر پوے تو کہندے نے جویں دا ماں پیو سی اوویں دی شاید انہیں تربیت دیتی ہے فرمایا الولد سر فرمایا پتر اپنے پیو دا راز ہوندا ہے سبحان اللہ تسی کہنی میری طبیعت تھوڑی جی گل سن کے فرمایا الولد سر فرمایا پتر اپنے پیو دا راز ہوندا ہے او یار اس پیو دے کی کہڑے ہون گے جندا پتر علی المرتضی ہے سبحان اللہ جندا پتر شیر خدا ہے وہ پیو کی ہوئے گا تے پھر اس ابو طالب دی لکھاں کروڑاں دفعہ مہربانیاں تے شکریہ ادا نہ کریے جن نے زمانے نو پیر علی پال کے دیتا ہے سبحان اللہ جن نے زمانے نو حضرت علی المرتضی جیسا بہادر شیر خدا پال کے دیتا ہے کی اسی اوندا ذکر گل وچ کے بیان نہ کریے اس باپ دا اللہ اکبر فرمایا والا سر فرمایا
ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਰਾਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਰਾਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ حضرت ابو طالب ਤੇ حضرت اماں جی فاطمہ بنت اسد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ ہے سبحان اللہ کہی جاؤ حضرت فاطمہ بنت اسد نبی پاک علیہ السلام دے ویر حضرت علی المرتضیٰ دی والدہ ہے اور آقا علیہ السلام نے بھی انہوں نے مقام عطا فرمایا کیونکہ آقا علیہ السلام بدر سے دسے ہے نا کہ سرکار دی 6 سال ایسی تے حضرت اماں جی آمنہ پاک کا وصال ہو گیا سرکار دی ساری تربیت اپنے چاچے دے بیڑے ہوئی ہے سرکار دی ساری تربیت اور آقا علیہ السلام دا سارا رہن سہن ساری پرورش حضرت عبد المطلب نے کی تھی حضرت عبد المطلب دا وصال ہویا تو پھر حضرت ابو طالب نے آپ دی تربیت کی تھی آپ دی پرورش کی تھی آپ نے پروان چڑھایا ہاں جی حضرت فاطمہ بنت اسد کے بارے آقا علیہ السلام نے فرمایا امی بعد امی فرمایا میری ماں آمنہ تو بعد چاچی فاطمہ بنت اسد میری ماں ہے ہاں صاحب معرفت دیا گلاں نے تسی سمجھ گئے اج ساڈے واسطے اس تو وڈی خوش بختی کوئی نہیں کہ سرکار یہ فرما دین یار تینوں میں اپنے غلامی وچ قبول کر لیا سبحان اللہ سانو گناہگاراں سیاہکاراں نوں اگر سرکار اپنے در دے کتیاں دا کتا بھی بنا لین تے ساڈے واسطے بڑا خوش قسمت فخر ہوئے گا کہ اسی نبی دے شہر دے غلاماں دے کتے ہیں لیکن اس ماں دی شان کی ہوئے گی اس شخصیت کا مقام کی ہوئے گا جنہوں آقا فرما رہے تو میری ماں ہے تو میری ماں ہے اس فاطمہ بنت اسد کا مقام کی ہوئے گا حضرت ابو طالب اور حضرت اماں جی فاطمہ بنت اسد فجر دی نماز صبح ہوئی نماز دا ویلا ہویا تے آپ اٹھ کے حضرت ابو طالب فرمان لگے فاطمہ پتر آنے والا ہے اللہ خوشی بخاؤن والا ہے تے ہوئے نہ تے صحیح آ جا رب دے گھر دا طواف ہی کر آئیے سبحان اللہ رب دے گھر دا طواف ہی کر آئیے اللہ اکبر طواف ہی کر آئیے رب دے گھر دا حضرت فاطمہ بنت اسد حضرت علی المرتضیٰ دونوں گئے جا کے رب دے گھر دا طواف کیتا 1 2 3 4 5 جدو 4 طواف کر لیں 4 چکر لگا لیں آپ نے تکلیف ہوئی یہ وہ تکلیف ہے جن دے بارے صحابی رسول آ کے عرض کر دے یا رسول اللہ میں اپنی ماں نو اپنے موڈیاں دے چاہ کے ساتھ حج کرائے نے حق ادا ہو گیا آقا علیہ السلام نے فرمایا تیری ولادت دے وقت تیری ماں نو جڑی تکلیف ہوئی ہے اجے دوندا حق نہیں ادا ہویا اجے دوندا حق نہیں یہ تو ماں نو پتا ہے نا کہ کنیاں تکلیفاں دے کے تو اپنے پتر اپنے دھی نو جنم دندے لیکن افسوس ہے اس تو ڈبل تکلیفاں سے جوان ہو کے دے دیندے جوان ہو کے مقصد یہ نہ کہ جدو جوان ہو جائیے تے جڑی ولادت دے وقت ساڈی ماں نو تکلیف ہوئی ہے وہ ساڈیاں خوشیاں ویکھ کے تکلیفاں بھول جاوے ہاں جی تے لیکن اسی ڈبل تکلیفاں دے تول پیندے اللہ میرے سمیت سب نو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے سارے آکھو آمین حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے کہ مینوں تکلیف ہوئی صرف 4 چکر لگائے نے تے مینوں تکلیف ہون لگ پئی حضرت ابو طالب نو میں فرمایا بھی آ میرے سر تاج مینوں تکلیف ہون لگ پئی ہے تے لگدا شیر آون والا ہے رب دا سبحان اللہ رب دا شیر آون والا ہے وقت آ گیا ہے حضرت فاطمہ بنت اسد فرماندے جدوں میں آکھیا نا تے میرے خاوند حضرت ابو طالب فرمان لگے پھر تینوں گھر لے جا حضرت فاطمہ بنت اسد فرماندی میرے کو ایک قدم نہیں ٹریا جاندا تسی کہندے جو گھر لے جا تے آکھیا پھر اینوں رب دا گھر ہے نا ایتھوں باہر تے جانا ہے یہ سچا بچہ سینٹر تے نہیں نا یہ تے خانہ خدا ہے یہ تے رب دا گھر ہے ایتھے عبادت کیتی جاتی ہے ایتھے بچہ نوں جنم نہیں دتا جاندا اللہ اکبر اس وقت پتھر دیاں دیواراں بنیاں سن پکیاں دیواراں بعد وچ بنیاں نے اگر تسی گوگل تو یا یوٹیوب تو ریسرچ کر کے ویکھو نا تے اج تو کچھ سال پیچھے چلے جاؤ تے خانہ کعبہ دی تصویر بڑی الگ جہی سی تعمیر دوبارہ ہوئی ہے خانہ کعبہ شریف 7 دفعہ تعمیر ہویا ہے یہ انشاءاللہ بھی کسی دن بیان کریں گے 7 دفعہ خانہ کعبہ تعمیر ہویا ہے تے 7ویں دفعہ خانہ کعبہ تعمیر کرن دا جو مقام اور جو ڈیوٹی سامبھی ہے وہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام نے سامبھی ہے ہاں جی پہلے سمارے دے آخری فرمایا گیا کہ جدو انہوں نے بنا لیا نا تو پھر آکھیا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم سونیا اسی یہ ان بنا دیتا ہے ان جن نے وسونا ہے انہوں کال دے ہاں جی سب تو پہلے میلاد مصطفیٰ خانہ کعبہ شریف دے اندر کھڑیا ہو کے
باپ تے بیٹے حضرت ابراہیم تے اسماعیل نے پڑھیا ہاں جی آخیا ربنا وباس سونے ہم کل دے سبحان اللہ اسی بنا دیتا ہے ساڈا کام اسی اینو بنانا فرمایا ربنا وباس فیہم رسولا ہن اس رسول نو کل دے جن نے آ کے اینو وسا چھڑنا ہے سبحان اللہ جن نے آ کے اینو وسا چھڑنا ہے فرماندے نے کہ پتھر دیاں دیواراں بڑیاں سن پتھر دیاں اللہ رب العزت دی بارگاہ چرچ کیتی ربا سونیا اے آن والا ہے اے آن والا ہے تے ہن میرے کول تے ایک قدم نہیں ٹریا جاندا تے اللہ سونا میرے واسطے حکم کی ہے حکم کی ہے اشارہ ہویا کہ فرمایا میرے خانہ خدا دے اندر داخل ہو جا سبحان اللہ میرے خانہ ہے خدا دے اندر داخل ہو جا پتھر ٹوٹ گیا میں قرآن چ دو مثالاں صرف عرض کراں گا ٹائم کیونکہ انہاں ہوندا ہے پتھر اس وقت ٹوٹدا ہے جدوں یا قرآن نازل ہوندا سی تے یا رب دا نور ہوندا سی سبحان اللہ سبحان اللہ کی جاواں سبحان اللہ ہاں صاحب یا پتھر اس وقت ٹوٹدا ہے کہ جدوں قرآن نازل ہوندا ہے تے یا جس وقت رب دا نور آتا ہے پتھر اس وقت ٹوٹدا سی جدوں رب دی انوار و تجلیات پئی حضرت موسیٰ علیہ السلام عرض کردے نے قال ربی ارنی انظر الیک اللہ سونا میں تینوں ویکھنا میں تینوں ویکھنا چاہنا انظر الیک میں تینوں ویکھنا چاہنا اپنا جلوہ وکھا رب العالمین نے فرمایا قال لن ترانی خبردار تو نہیں ویکھ سکدا سبحان اللہ تو نہیں ویکھ سکدا عرض کیتی ربا سونا جلوہ ہی وکھا دے رب نے فرمایا پھر آ جا کوہ طور تے کوہ طور پہاڑ کوئی چھوٹا پہاڑ نہیں سی سبحان اللہ کوئی چھوٹا پہاڑ نہیں کوہ طور آئے فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صاعقا جدوں پہاڑ ال ویکھیا نا پہاڑ ال ویکھیا رب دی انوار و تجلیات دے وچوں ایک تجلی اس پہاڑ تے پئی پہاڑ ٹوٹ گیا سبحان اللہ پہاڑ ٹوٹ جاندا ہے پتھر دا ہوندا ہے بابا پتھر دا ہوندا ہے ٹوٹ گیا کی ہے کہ رب دے نور دی تجلی پئی تے پہاڑ ریزا ریزا ہو گیا ٹوٹ گیا اے رب دا نور آیا ہے سورۃ حشر کے آخر رکوع وچ اللہ نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیۃ اللہ فرمایا من خشیۃ اللہ فرمایا جدوں رب نے فرمایا میں اپنا قرآن اگر کسے پہاڑ تے نازل کردا ان دے ڈر دے نال پہاڑ ریزا ریزا ہو جانا سی یعنی پتہ چلیا کہ یا جس وقت رب دا نور نازل ہوئے ادو پہاڑ ٹوٹتا ہے تے یا رب دا قرآن نازل ہوئے پھر پہاڑ ٹوٹتا ہے حضرت ابو طالب پریشان ہو گیا اللہ سونیا اے کدی میں ٹوٹے تو نہیں جویں تیرے خانے کعبے دی دیوار پتھراں بڑی ہوئی ٹوٹ گئی ہے رب نے فرمایا ابو طالب تیری بیوی دے پیٹ چون والا کوئی عام نہیں یہ میرا نور بھی ہے تے لاد کے قرآن بھی ہے سبحان اللہ یہ میرا نور بھی ہے یہ نات کے قرآن بھی ہے فرمایا اینا تے وہ پتر جڑا نیزے تے چڑھ کے قرآن سنائے گا فرمایا اینا دے ویڑے دے وچ رب دا قرآن نازل ہوئے گا فرمایا کوئی عام نہیں فرمایا انہوں دوویں صفتاں عطا ہو گئی نے تاں پتھر ٹوٹے آئے تاں ٹوٹے آئے فرمایا اے میرا مظہر ہے اے میرا نور ہے تیری نسل پاک میں ہے بچہ نور کا آکھیا میرا نور ہے اس تو بعد فرمایا نات کے قرآن ہے سبحان اللہ جدوں عثمان بھائی میں گل پڑھی نا مینوں پھر سمجھ آئی کہ آقا علیہ السلام نے فرمایا القرآن معلی و علی جمع القرآن قرآن علی دے نال ہے تے علی قرآن دے نال ہے فرمایا کہ اس وجہ تو وہ دیوار جڑی ہے نا ٹوٹ گئی اج بھی اللہ تعالیٰ وہ نظارہ نصیب فرمائے ویسے اتنے غلاف چڑھے آندا ہے وہ نظارہ نصیب فرمائے ایسا تین دیواراں بالکل صاف ستھریاں نے جڑی چوتھی دیوار ہے نا اون دے اندر دراڑ ہے حتیم والی جگہ تے ہاں جی جتھے حتیم ہے ان دی نکر دے اندر اس طرح دراڑ ہے ہاں جی ابھی بھی دیوار ہلتی ہے دیوار نو بڑی دفعہ جڑا ہے نا تعمیر کیتا گیا ہاں جی لیکن وہ نشان نہیں گیا جدوں تعمیر کر کے گائیڈ کرنا مر جانا اللہ اکبر وہ نشان نہیں گیا اس جگہ تو حضرت خاتون اصل اندر داخل ہوئی ہے وہ دراڑ پہ گئی تو شاعر کہتا ہے کبھی دیوار ہلتی ہے میں کہا نہیں اب بھی دیوار ہلتی ہے اب بھی دیوار ہلتی ہے اب بھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے تو کسی شاعر نے پیر نصیر الدین مرغیہ نے گل کی تھی آپ فرمایا جب کبھی ماہ رجب صحن حرم سے گزرا جب کبھی ماہ رجب صحن حرم سے گزرا
جھک کر کعبے کو علی یاد آیا. سبحان اللہ. ہاں جی جھک کر کعبے کو علی یاد آیا. آپ اندر گئیاں جان تو پہلے نا رب دی بارگاہ چرچ کردیاں نے سونیا ہن مینوں ٹکانا تے دے چھڈے تے جے آکھے تے پنجواں طواف نہ کر لواں. سبحان اللہ آکھو گے نا. فرمایا جے حکم ہوے ربا سونیا مینوں پہلے ٹینشن ہے سی بھی ہن میرے پتر دی ولادت دا وقت ہے میں کہڑے پاسے جاواں تے سونیا ہن مینوں نشان دے چھڈے مینوں جگہ دے چھڈی تیری بڑی مہربانی تے جے ہوے نا تے میں اپنا پنجواں طواف پورا نہ کر لواں. رب العالمین ہاتھ لگایا وچوں آواز آئی خانہ خدا چ فرمایا فاطمہ کیڑیاں گلاں کردیاں جڑا اندر آ رہا ہے تے پنجواں ہے. سبحان اللہ. اے تے پنجواں ہے. فرمایا اے آ گیا تو 5 پورے ہو جان گے. 5 پورے ہو جان گے. بیدم یہی تو 5 ہے مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ اور علی. ہاں جی فرمایا اے آئے گا تے 5 تن چو 5 پورے ہون گے. فرمایا اندر تو بغیر 5 تن پوری نہیں ہوندے. فرمایا اے آ گیا تے 5 تن پاک مکمل ہو جان گے. اللہ اکبر. اندر گئیاں ہن حضرت ابو طالب اندر نہیں گئے آپ باہر ہی رہے. آپ اندر چلیاں گئیاں حکم خدا ہے ہویا. فرمایا آ جاؤ بھئی اگے پردہ کر لو پتھراں نوں. فرمایا جی میں پرا ہوئے جی میں آ کے پردہ کر دیو پردہ کر دیو. آپ فرماندے نے میں اندر ہاں. فرمایا کہ مینوں ایک بڑی خوبصورت بڑی حسین و جمیل فرمایا میں چہرہ نہیں تک سکی نور اتنا سی. فرمایا نورانی لباس پایا ہویا. تے فرمایا کہ جس وقت میں اندر گئی ہاں فرمایا میں کی ویکھدی ہوں دے ہاتھ دے اندر ایک پیالہ ہے. اس پیالے دے اندر فرمایا شیر دودھ ہے. حضرت فاطمہ بنت اسد فرماندی آن والی نے دیتا میں پیتا. فرمایا مینوں اس سے بعد تکلیف ہی نہیں ہوئی تکلیف نہیں ہوئی. فرمایا میں آنکھاں بند کر کے رب دا ذکر پہ کرتی ہوں یکدم میری آنکھاں کھلیاں تو فرمایا میری گود دے اندر میرا پتر علی آ گیا. ہاں جی میرے پتر دی ولادت ہو گئی گود دے اندر میرا پتر علی آیا. اللہ اکبر. حضرت علی المرتضیٰ آ گئے. آپ 3 دن خانہ خدا دے اندر رہیاں نے. سبحان اللہ. 3 دن خانہ خدا دے اندر رہیاں نے. اس تو بڑی کوئی فضیلت ہے اللہ والے ہو. 3 دن رب العالمین دے گھر دے اندر موجود رہیاں نے. کسے جگہ تے نہیں لکھیا ہویا دوبارہ غسل دیتا گیا ہے. فرمایا نہیں یہ پاک ہے. سبحان اللہ. یہ پاک ہے. اگر آ گیا ہے تو پاک ہے. اللہ اکبر. یہی تے تفسیر ہے بھائی طاہرکم تطہیرا دی. فرمایا اس گھرانے نوں میں پاک کر چھڈیا ہے. سبحان اللہ. اس گھرانے نوں پاک تے صاف فرما چھڈیا. فرمایا پلیتی انہاں دے نیڑے آ نہیں سکدی. تے اس دن تو ہی روز ازل تو ہی رب العالمین نے فرما دیتا ہے پلیت نہیں اے پاک نے. تے پلیتاں دا کم ہی نہیں انہاں دے نیڑے آ جانا. پاک ہی انہاں نال پیار کر سکدے نے. پلیت نہیں انہاں دے نیڑے آ سکدے. پاک ہی انہاں نال پیار کر سکدے نے. اس تو بڑا مقام ہی کوئی نہیں کہ آپ آئے نے تو رب دے گھر دے اندر آپ دی ولادت مبارک ہوئی. 3 دن آپ اندر رہ. 3 دنوں تو بعد آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چاچی جان مبارک ہوئے اللہ مینوں ویر دیتا ہے. اللہ مینوں سونا ویر عطا فرمایا ہے. انت اخی فی الدنیا والآخرہ. فرمایا علی دنیا وچ بھی میرا بھرا ہے علی آخرت وچ بھی میرا بھرا ہے. فرمایا مینوں رب نے ویر دیتا ہے. حضرت علی المرتضیٰ ہے. سب تو پہلے آقا علیہ الصلوۃ والسلام نے چکیا. سب تو پہلے سرکار مدینہ نے اٹھایا. دنیا نو کی پتا علی کون ہے جنوں آوندیاں سرکار دی گودی نصیب ہوئے. تے پھر صرف سرکار دی نہیں نبوت دی گودی نصیب ہوئے. تے عثمان بھائی تہاڈے واسطے جملہ اس گھرانے نو عظمت کنی ملی ہے. حضرت علی المرتضیٰ آئے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان چسائی. سبحان اللہ کہیے اپنی زبان چسائی. حضرت فاطمہ الزہرا آئیاں آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان چسائی. حضرت امام حسن آئے زبان چسائی. امام حسین آئے زبان چسائی. تصور دی دنیا چ جا کے عرض کیتی یا رسول اللہ اے کی کمال ہے. جڑے آئے نے انہاں نے زبان چسائی. آواز آئی او سونےو او مینوں منن والےو ہے اسی 5 زبان ساڈی سارے دی ایک ہی ہے. سبحان اللہ. ساڈی 5 دی ایک ہی. اللہ اکبر. آوندیاں گھٹی نصیب ہوئی ہے. تے پھر علی نو سمجھنا علی کنوں آکھیا جاتا ہے. اج گڑتی دے دادا بابا لیاس اج گڑتی دے دادا
تے پتر بڑا ہو جائے بچہ بڑا ہو جائے اسی کہنے ہیں انہی گڑتی دادے نے دیتی دادے تے گیا ہے ہاں جی اینو چاچے نے دیتی چاچے تے گیا ہے اینو پاپے نے دیتی پاپے تے گیا ہے اور صدقے چاہیے اس علی تو جنوں آمدے گھٹی آمنہ دے لال دیتی ہے سبحان اللہ ہو کے ہوندیاں صفتاں کیویں نہ آمنہ دے لال ورگیاں ہوندیاں ہاں جی کیویں نہ آمنہ دے لال ورگیاں صفتاں ہوندیاں حضرت علی المرتضیٰ نے اکھاں نہیں کھولیاں ویسے میں بیان کر دیتا سی جشن دے اندر اکھاں نہیں کھولیاں آقا علیہ السلام نے اٹھا کے آقا علیہ السلام نے اپنے لب وحی یوحا او لب جنہ دیا قسمہ رب چاہتا ہے جی او لب آقا علیہ السلام نے حضرت علی المرتضیٰ کے لباں تے رکھے ہاں جی آقا علیہ السلام نے حضرت علی المرتضیٰ دی پیشانی دا جدوں بوسہ دتا نا تے عاشق فرمانے نے 12 امامہ دی امامیت اتنی شروع ہو گئی سبحان اللہ سرکار نے سب تو پہلے ناصر بھائی سب تو پہلے حضرت علی المرتضیٰ کی پیشانی تے بوسہ دیتا فرمایا اس پیشانی دے وچوں تے 12 امام ہونے نے سبحان اللہ اس پیشانی وچوں تے 12 امام ہونے نے اللہ اکبر امامیت دی ابتدا حضرت علی المرتضیٰ تو سب تو پہلے امام حضرت علی نے اور سب تو آخری امام اللہ کرے ساڈے جینے انہاں دی تشریف آوری ہو جاوے حضرت امام مہدی پاک رحمتہ اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ وسلام علیہ اجے 12 نے آنا ہے اجے 11 آئے نے سبحان اللہ 11 آئے نے تے بابا جی کرما والے فرماتے ہیں سر پتر ہے جڑا 11ویں تو ہوندا رہے 12واں بھی نصیب ہو جائے گا 12واں بھی نصیب ہو جائے گا اگر 11ویں دی پابندی رہی تے اللہ اکبر پھر آقا علیہ السلام نے لب مبارک چومے حضرت علی المرتضیٰ نے اکھاں کھولیاں ہن خدا جانے کتنے قریب سن سبحان اللہ خدا جانے جلوہ کتنا قریب سی اکھاں دے وچ اکھاں پا لیاں اکھاں کھل گئیاں 8 سال ایج ہوئی آقا علیہ السلام نے فرمایا بھی بیلی اکھاں کیوں نہیں سی کھولدا آکھیا سونیا تینوں ویکھن تو بغیر کھولنیاں سی ہاں جی تینوں ویکھن تو بغیر نہیں سی کھولنیاں آیا بھاویں رب دے گھر وچ سا رب دا گھر بھلا کنی عظمت والا ہے اتنے عرش الہی سب تو اتنے عرش الہی عرش الہی تو تھلے بیت المعمور ہے فرشتیاں دا کعبہ سبحان اللہ جتھوں دے امام تے خطیب حضرت جبریل علیہ السلام فرشتیاں دا کعبہ عرش الہی تو ڈائریکٹ رب العالمین دی انوار و تجلیات بیت المعمور تے ڈگ دیاں تے بیت المعمور تو ڈائریکٹ خانہ کعبہ شریف دی چھت دے اوتے نازل ہوندیاں نے ہاں جی اینیاں رحمتاں دے تھلے میرا پیر علی آیا ہے اینیاں رحمتاں دے تھلے حضرت علی المرتضیٰ تشریف لے کے آئے نے آقا علیہ السلام نے فرمایا علی اینا سہانا منظر سی ہر پاسے چانن ہی چانن سی ہر پاسے نور علی نور دا نظارہ سی اللہ اکبر کبیرہ فرمایا علی اکھاں کیوں نہیں سی کھولدا سبحان اللہ کو سارے سبحان اللہ فرمایا علی اکھاں کیوں نہیں سی کھولدا منظر بڑا سہانا سی منظر بڑا پیارا سی ہر پاسے انوار تجلیات دیاں بارشاں ہو رہیاں سن حضرت علی المرتضیٰ عرض کرتے نے ودعا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا حامیم دے کنڈلا والیا یاسین دے سیرے والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ دے سونے سونے تے گورے گورے ہتھاں والے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے جدوں میں رب دے گھر چایا وا منظر بڑا سہانا سی ہر پاسے نور علی نور سی رب دا گھر سی فرمایا اکھاں کیوں نہیں سی کھولیا حضرت علی المرتضیٰ عرض کرتے نے سونیا میں اپنے آپ دے نال عالم ارواح دے اندر وعدہ کر لیا سی علی جدو تو دنیا تے جانا ہے جتھے جانا ہے وہ بیت اللہ ہونا ہے اکھاں کھلن سامنے چہرہ حبیب اللہ دا ہونا سبحان اللہ فرمایا سامنے چہرہ حبیب اللہ دا ہونا چاہیدا ہے سونے تینوں ویکھن تو بغیر اکھاں کیویں کھولنیاں سن فرمایا میں اپنے آپ نال عالم ارواح دے وچ وعدہ کر لیا سی پتہ چلیا عالم ارواح دے وچ بھی علی موجود سی ہاں جی روزے ازل تو حدیث پاک میں اس چیز کا ذمہ دار آقا علیہ السلام نے فرمایا رب العالمین نے پہلے دن تو میرا اپنے نور نال میرے نور نو بنایا مڑ میرے نور دے نال میرے علی دے نور نو بنایا فرمایا کہ پہلیاں امتاں دے اندر کم و بیش 1 لاکھ تے کئی ہزار نبی آئے نے فرمایا سارے دے اندر نبوت میری تقسیم ہوئی ہے تے پہلی امتاں دے اندر جتنے ولی آئے نے سارے نو ولایت میرے علی دی تقسیم ہوئی سبحان اللہ تے نبوت دا بوا بند ہو گیا نبوت دا بوا بند ہو گیا فرمایا تا قیامت تک ولایت دا بوا کھلیا ہے
فرمایا جننے بھی ولی ہونے نے میرے علی دی نظر دے نال ولی بننے ہاں جی چرچ کیتی سونیا میں اس وجہ تو اکھاں نہیں سی کھولدا اس وجہ تو نہیں سی کھولدا کہ سونیا تہاڈا جلوہ ویکھن تو بغیر میں کھول نہیں ہے سبحان اللہ ہاں جی تہاڈا جلوہ ویکھن تو بغیر میں کھول لیا نہیں اللہ اکبر کبیرہ بھاوے کعبے چائے نے لیکن عاشقاں نے گل کیتی رومیہ کشمیر اللہ اکبر قادریہ دا سلطان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے حضرت علی المرتضیٰ دا عقیدہ ہے سدھر مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھیے محبوبہ والا تے چل کہ مرشد دے درد اتے محکم لائیے جھوکا نوے نوے نا یار بنائیے اوے وانگ کمین لوکا یار ہوئے نسلی تے ایک کی کافی ہے ہاں جی یار ہوئے نسلی ہوئے کسے نسلی خاندان دا پتر ایک کی کافی ہے لکھاں دی لوڑ ہی کوئی نہیں پہلی وہ ایک کی لکھاں ورگا ہوتا ہے وہ ایک کی لکھاں ورگا ہوتا ہے اللہ اکبر آکھیا سونیا تانوں ویکھن تو بغیر اکھاں نہیں سی کھولنی ہے 8 سال عمر ہے حضرت علی المرتضیٰ دی کتنے سال ہے 8 سال بولو بولو کتنے سال ہے 8 سال 8 سال حضرت علی المرتضیٰ دی عمر پاک ہے کفار نہیں سے ماندے کفار نہیں سے آقا علیہ السلام دی ذات پہ یقین رکھ دے آقا علیہ السلام نے فرمایا علی ایک دعوت نہ کریے سونے کر لو آقا علیہ السلام نے تھوڑا جا گوشت لیا تھوڑا جا آٹا بندے بہتے ایسا ساتھ لے فرمایا کافران دے سارے دی آپ دعوت کرتے ہیں لنگر تھوڑا پکانے ہیں بندے بہتے ساتھ لینے ہیں تو کی پتا میرا ہی موجزہ میں کہتے مانا جان سبحان اللہ یہی ایک کا مانا جان آیا لنگر آقا علیہ السلام نے خود اپنے ہتھوں دے نال ورتایا سارے نے کھاتا حضرت علی المرتضیٰ فرماندے نے لنگر سی 2-3 بندے آندا وڈے وڈے سرکوب جڑے سن کفار ابو جہل ابو لہب عقبہ بن ہاں جی عقبہ بن معیط عبداللہ بن ابی ہاں جی انہاں ورگے ابو لہب ورگے سارے وڈے وڈے جڑے سرکوب سن انہاں نوں سدیا بندے 3 دا کھانا فیصل بھائی سدے 40 اپنے ہتھاں نال ورتایا آقا علیہ السلام نے سارے نے کھا لیا حضرت علی المرتضیٰ فرماتے کھانے دے وچوں ایک لقمہ بھی کٹ نہیں ہویا ایک لقمہ بھی کٹ نہیں ہویا نظر والے ویکھ لیندے نظر نظر میں وہ جلوہ کر نور آنکھ کا نور ہے تجھے نظر نہ آ سکا تیری نظر کا قصور ہے ہر شے سامنے چمکدی پئی ہے سبحان بھائی ہر شے چمکدی ہوے پھر بندہ آکھے نہیں جی ہے کوئی نہیں پھر وہ بندہ اندھا ہے وہ بندہ اندھا ہے ذات مصطفیٰ چمک رہی ہے وہ جڑا گوانڈ بیٹھا ہے ابو جہل وہ نور سمجھ نہیں آیا یمن وچ بیٹھے ہوا سے کر نہیں نور دا نظارہ سمجھ چاہیے جنہاں نے ویکھنا ہوندا ہے نظر دا کمال ہے نظر دا کمال ہے کئی گوانڈ بیٹھے جڑے وہ نہیں مان سکدے تے کئی ہزاراں میل یمن وچ بیٹھا کہندا سونے تیرے ورگا سونے جاگے چ کوئی سبحان اللہ جڑے پہچان دے نے وہ پہچان جاندے جڑے نہیں پہچان دے وہ بھاویں گوانڈ میں بیٹھے ہونے نہیں سیان سکدے وہ نہیں سیان سکدے اللہ اکبر سارے نے کھا پی کے انگلیاں چٹ کے اٹھ پے آج بھی کئی دی عادت پیسے مک گیا سجے ڈس گیا حقیقت ہے کیڑی کو گل ہے رکش پیچھے لکھی ہوئی سی لیکن حقیقت ہے آج بھی ساڈا یہ حال ہے کھا پی کے انگلیاں چٹیاں تے ہو گئے پھر آ کے تینوں کہڑا پکاؤں دا چاہ سا ہاں جی سارے کفار اٹھے انگلیاں چٹ کے کہندے نے سونیا یہ کوئی ایڈی وڈی گل تے کوئی نہیں یہ تو جادو ہے اللہ اکبر کبیرہ پیر علی کھڑے ہوئے سبحان اللہ حضرت علی المرتضیٰ کھڑے ہو گیا ہن خود ہی سوچو نا وڈے وڈے کافر تے وڈے وڈے سرکوب تے یہودیاں دے درمیان ایک 8 سال دا بچہ کھڑا ہویا ہے سبحان اللہ حضرت علی المرتضیٰ کھڑے ہوئے نے عرض کر دے نے مذاق دے نانا والے سونیا نہیں مندے تے کھاڑ قسمہ دا سر میں ہے نا سبحان اللہ جو منن واسطے تیار ہے سونیا نہیں مندے تے پر ڈبن جا کے سونیا میں جو ہے نا میں منن واسطے تیار ہاں
میرے آقا علیہ السلام نے فرمایا علی قد چھوٹا ہی ہو عمر تھوڑی ہو وعدے وڈے وڈے پیا کرتا ہے حضرت علی المرتضیٰ قدمان مصطفیٰ تے ہاتھ رکھ کے عرض کرتے ہیں سونیا رب کعبہ دی قسم اے وعدہ ہے پکا وعدہ ہے گلا نہیں سونیا جس میدان وچ بھی ویکھو گے علی تھانوں سارے تو اگے نظر آئے گا علی تھانوں سارے تو اگے نظر آئے گا علی پیچھے نہیں ہٹے گا علی پیچھے نہیں ہٹے گا علی تھانوں سارے تو اگے نظر آئے گا سارے تو اگے علی نظر آئے گا 40 دن ہو گئے نے خیبر نہیں فتح ہو رہا 40 دن 39 دن گزر گئے مسلمان جاندے نے لڑ کے واپس آ جاندے گل ہی کوئی نہیں بنتی عشاء کی نماز پڑھ لی آقا علیہ السلام نے فرمایا صحابہ نہیں کوئی گل بنتی سونے کوئی نہیں آقا علیہ السلام نے فرمایا صبح چڈا انہوں دے دیا گے جن دے ہاتھ تے اللہ نے فتح لکھی ہوئی ہے سبحان اللہ ہاں جی جن دے ہاتھ تے رب نے فتح لکھی ہوئی ہے چڈا فرمایا انہوں دے دیا گے ہن ہر بندے دی خواہش جدو سرکار نے الفاظ بولے پھر میں صبح جھنڈا انہوں دینا ہے جن دے نال رب بھی بڑا پیار کرتا ہے انہاں حبیب بھی بڑا پیار کرتا ہے اگلی گل سن کے مینوں پتہ لگ جائے گا تواڈے چوں کیڑا ہے پھر میں رب بھی بڑا پیار کرتا ہے انہاں حبیب بھی اون دے نال بڑا پیار کرتا ہے او صحابہ صبح جھنڈا انہوں دینا ہے جڑا اون دے نال پیار کرے رب رسول اون دے نال بھی بڑا پیار کرتا ہے اون دے نال بھی بڑا فرمایا پیار کرتا ہے صبح ہوئی فجر دی نماز ہوئی آقا علیہ السلام نے فرمایا میرا علی کتھے ہے سبحان اللہ کہتے سونے انہاں دی اکھاں دی تکلیف ہے سونے انہاں دی اکھاں دی تکلیف ہو رہی ہے وہ نہیں آ رہے آقا علیہ السلام نے فرمایا انہوں لے کے آؤ سبحان لے کے اللہ آؤ شرم نہیں آندی 6 گٹھ دیاں داڑیاں رکھ کے یار دی عظمت نوں ایویں ناپنا شروع کر دینا اینی سنو کتے بھی چلے جاؤ ہاسپٹل یا کسی بھی جگہ تے چاہے پمفلٹ لکھ کے لائے نے یا تھوکنا منع ہے جی بیماریاں ہوندیاں نے بیماریاں ہوندیاں آئے آقا علیہ السلام نے فرمایا علی جی سونیا فرمایا اوندے کیوں نہیں کہ سونے اکھاں دی بڑی تکلیف ہے اکھاں خراب ہوئیاں نے سونے نظر کچھ نہیں آندا آقا علیہ السلام نے نیڑے آ اودوں بھی نہیں سی کھولدا ہن بھی کھول دنے کیڑی گل جی فرمایا اودوں بھی بند سن تے اساں کھولیاں سن تے فرمایا جو ہن بند ہو گئی نے تے اسی موجود آ کھول دنے کیڑی گل ہے کھول آئے آقا علیہ السلام نے تھوڑا جہا لوابے پاک لایا بس تھوڑا جہا حیا کرنا چاہیے فیصل بھائی اسی اس محبوب دے لواب نال نہیں رل سکتے بے شک ہاں جی تھوڑا جہا آقا علیہ السلام نے لا کے اے اکھاں دے نال لگا ہی تے اکھاں روشن ہو گئی سبحان اللہ آقا علیہ السلام نے چڈا فرمایا جاؤ 40 مرد حضرات جڑے 100 بندے دی طاقت رکھتے سن خیبر دا قلعہ ہل ہی نہیں سکیا میرے پیر علی المرتضیٰ گئے ایک ہاتھ نال کھیڑ کے بڑا ماریا ہاں جی بڑا ماریا تو اتنے نعرے لگ گئے اتنے اے بیلی بھی اتنے موجود سن نا نعرے لگ گئے کہ علی تے رب ہے علی تے رب ہے آخیا نہیں ہوئے میں ان دی مخلوق ہاں سبحان اللہ علی تے رب ہے آخیا نہیں ہوئے رب نہیں میں ان دی مخلوق ہاں میں ان دا بندہ پھر نظام کو جس طریقے دا ہو گیا بھی آپ نا جس وقت خیمے دے اندر لے آ گیا نا عثمان بھائی تے ششو پانچ اینا شروع ہو گیا نعرہ وجن لگ پیا بھی علی رب ہے علی رب ہے فرمایا نہیں وہ پرلے جڑے بیلی نے سدا حسین والے گامے والے انہاں دا اجے بھی عقیدہ بھی علی رب ہے لیکن ساڈا نہیں سبحان اللہ اسی کدی مصطفیٰ دی ذات نوں رب نال نہیں ملایا تے علی نوں کیوں ملائیے سبحان اللہ ہاں جی کیوں ملائیے علی المرتضیٰ نوں انہاں دا اجے بھی عقیدہ بھی ساڈا علی ہے اجے آخیا نہیں اسی اس رب نوں مانتے جڑا علی دا بھی رب ہے سبحان اللہ اسی اس رب نوں منن والے ہیں آپ آئے خیمے دے اندر تے آپ نوں نا ایک ٹکڑا سکا ڈٹا گیا تے آپ پانی وچ بھیو کے کھاندے نے تو آپ کو کھادا نہیں جاندا آپ نے فرمایا لے ویکھ لو آخیا حضور ہنے یہو جی کمال طاقت دا مظاہرہ کیتا جائے ایک ہاتھ نال جو خیبر دا قلعہ جڑا 40 بندے کو ہلیا نہیں تساں اے اکو ہاتھ نال کھیڑ کے تے پورے میدان جنگ دے اندر ہوندی اے کر کے ڈھال بنا کے لڑدے رہ گئے جے تے اونا سکا ٹکڑا نہیں آخیا ادو یار نکلیا سی سبحان اللہ پیچھے آمنہ دے لال دی نظر سی فرمایا جا نا چنڈا تینوں دے دیتا ہے اللہ فتح نصیب عطا فرمائے گا فرمایا ادو یار تے کہن تے گیا سا تے فرمایا رب نہیں وہ یار دی نظر سی تے ہن جے سانو ویکھ لو ساڈے کو سکے ٹکڑے بھی نہیں کھچا ہاں جی فرمایا وہ رب نہیں فرمایا میں علی ہاں میں علی ہاں تے ہر بندے دے سیان حاجی صاحب دے نام تو ہوندی صبح بھی دسیا جانا تے جندا نام ہی علی ہے سبحان اللہ او جندا نام ہی علی دا مطلب پتہ کی ہے بلند تے ہاتھی کوئی نہیں ہاتھی کوئی نہیں اتنا بلند
اللہ اکبر کہ جن دا نام ہی علی ہے، جن دا نام ہی علی ہے، انہوں پھر رب نے کتنا بلند عطا فرمایا، کنیاں عظمت اور کنیاں برکتاں دے نال نوازیا ہوئے گا۔ حضرت علی المرتضیٰ آپ جوانیاں لائے نا، سبحان اللہ کہتے ہیں، جوانیاں لائے، رشتے ہونے شروع ہو گئے، آخر سونے سے سونے باپڑا پتر سی، سبحان اللہ، رشتے ہونے شروع ہو گئے۔ حضرت ابو بکر تے عمر فاروق، حضرت عثمان غنی، تینہ یاراں نے رل کے نا حضرت علی المرتضیٰ نو مشورہ دیتا بھی علی تینوں ایک مشورہ دئیے مان لیں گا؟ آگے نا مان لا کے دبے تو صحیح، آکھیا جوڑ برابر دا ہے، سبحان اللہ، جوڑ بڑھدا ہے، تسی ایویں کرو جاؤ جا کے رشتے دے اندر تواڈے پتریر بھی نے، سبحان اللہ، چاچے دے پتر نے، ایک ہی تے زمانے تے دادا ہویا ہے، جندے ورگا زمانے تے دادا کوئی نہیں بعد وچ آیا ابو طالب، دو ربڑے نو پتر دیتے، ایک دا نام عبداللہ ہے، ایک دا نام طالب ہے، ایک نبی دا باپ ہے، ایک علی دا باپ ہے، سبحان اللہ، یہی تے مقام عطا فرمائے نے، ایک دے گھر نبی آیا ہے، دوسرے دے گھر علی آیا ہے، ایک مور نہ لاوے نبی کوئی نہیں بنتا، دوسرا مور نہ لاوے ولی کوئی نہیں بنتا، ہاں جی، صدقے جاواں دادے تو بھی تے صدقے جاواں دے پتراں تو بھی تے صدقے جاواں دے پوتیاں تو بھی، یہ گھرانہ ہی ایڈی عظمت والا ہے کہ انہاں دی ذات تے نماز درود نہ پڑھیے نماز ہی نہیں ہوندی، نماز ہی نہیں ہوندی، اللہ اکبر۔ فرمایا جاؤ سونے محبوب دے گھر جاؤ، فاطمہ دا رشتہ لے لو، فاطمہ دا آپ انہوں کہندے نے بھی یار کیویں جاؤں میں تے شرم ہوندی، کتھے میں کتھے سرکار دی ذات، پھر بھی نہیں رلایا، باب العلم ہون دے باوجود پھر بھی نہیں ملایا، آج 4 کتابیں پڑھ کے رلے پھر دے، ہاں جی، باب العلم ہو کے فرمایا علم دا شہر مایا علی اوندا بوا ہے، پھر بھی کہندے نے کتھے میں کتھے سونا، ڈرتے ڈرتے گئے جا کے دروازہ کھڑکایا، آقا علیہ السلام نے فرمایا زہرا تینوں پتا ہے آج بوئے تے کون آیا ہے؟ اللہ اکبر، سوڑیا کون آیا؟ فرمایا جن دے نال میں بھی بڑا پیار کرتا، میرا رب بھی بڑا پیار کرتا ہے، فرمایا جو علی آیا، دروازہ کھولیا، حیا ہوندی ہے، حیا اور شرم ہوندی، جوان بیلی بیٹھے ہوئے سمجھا جے گل نو، حیا کی ہوندی ہے، اندر چلے گا آقا علیہ السلام دے سامنے 2000 نوتا یاد دی شکل چٹ بن کے نیویاں نظراں کر کے بہ گیا، یعنی دسیا کہ پکا حیدری ہوئے جڑا کسی دے گھر جاوے تے نظراں دی حفاظت رکھے، ہاں جی، یہ نہیں نظراں ایتھے رہن نا، پاویں چاہے وہ اپنے پتریر دا گھر کیوں نہ ہوئے، پاویں وہ اپنے چاچے دا گھر کیوں نہ ہوئے، پاویں اپنے رشتہ دار دا گھر کیوں نہ ہوئے، فرمایا نظراں دی حفاظت رکھے، نظراں جھکا کے بہ گیا، آقا علیہ السلام مسکرا گیا، علی خیر نہ لایا، سونے ویسے دل کا نہیں ملن آیا، ہاں جی ملن آیا، وما ہوا علی الغیب بدنین، فرمایا سونا غیب دیا خبرہ جانتا ہے، غیب دیا خبرہ، آقا علیہ السلام نے فرمایا علی فاطمہ دے رشتے بارے تے نہیں آیا، تسی سبحان اللہ کہنے نہیں چوکے، فرمایا علی فاطمہ دے رشتے بارے تے نہیں آیا، اللہ اکبر کبیرہ، ہاتھ جوڑ کے ذکر دے نماز آگ دے نہنے والا جاندہ ہے، پہچاندہ ہے مازاق دے نہنے والے، میں آپ نہیں آیا، منو ابو بکر نے بھیجے آئے، فاروق نے گھلے آئے، منو عثمان غنی نے گھلے آئے، آقا علیہ السلام نے فرمایا علی پھر چپ کیوں ہے؟ کہہ تو پہلے میرے کول جبریل آیا ہے، جبریل آیا ہے تے آکے عرض کرتا ہے سونے اللہ نے عرشان دے اتے فاطمہ دا رشتہ علی نال کر چھڑے آئے، میں دیسی جا بندہ عثمان بھائی جنہ دے ویاہ عرشان دے سجن بولو نا، سانو کو میرا جہاں دی لوڑ پہن دی ہے، اور جنہ دا میرا جہاں رب دا عرش بنے، انہاں دی عظمتاں نو کون نہ پہ، ہاں جی، فرمایا عرشہ تے فرمایا اندر ویاہ ہو گیا، عرشہ دین دی آقا علیہ السلام نے فرمایا فاطمہ تے رشتہ قبول ہے، سبحان اللہ، تیاں کولو پوچھ لیا کرو یہ پار نہیں ہوندیاں، سرکار دی حدیث ہے، نہیں جی ساڈی برادری چ نک نہیں رہندا، تیرا نک پرا وڑے، سرکار دی حدیث پہلے ہوئے، سرکار نے فرمایا اپنی بیٹی دی رضامندی پوچھ لیا کرو، زندگی انہیں گزارنی ہے، سرکار نے فرمایا فاطمہ تینوں رشتہ قبول ہے؟ حضرت فاطمہ تو زہرا اماں جی پاک عرض کرنیاں نے ابو جی
میرے تو وڈی دنیا کائنات دے اندر خوش قسمت کون ہے؟ سبحان اللہ کون خوش قسمت ہے میرے تو وڈی؟ فرمایا ابو جی جدو سہیلیاں دے وچ رل کے بواں گی تے کوئی آکھے کہ میرا رشتہ میرے دادے نے ویکھیا سی، کوئی آکھے کہ میرے چاچے نے ویکھیا سی، کوئی آکھے کہ میرے بابے نے ویکھیا سی، ابو جی انہاں ساریاں دے وچوں سر اونچا کر کے آکھاں گی میرا رشتہ علی نال میرے رب نے ویکھیا۔ سبحان اللہ۔ تو میں جدوں گل پڑھی نا تو مینوں کوئی سمجھ نہ آئی سی، میں کہ یار کوئی نہ کوئی گل چس بنتی پئی نہیں، کوئی نہ کوئی سیرا چھجدا نہیں پیا بھی ادھروں علی نے ادھروں سیدہ زہرا پاک نے۔ ابو جی فرمان لگے میں جو ہے نا تینوں سمجھا چھڑدا، علی آئے نے رب دے ویڑے، رب نے فرمایا سونے جی آکھے منڈا ساڈا او منڈا ساڈے ویڑے دا تھی تیرے ویڑے دی، سبحان اللہ تھی تیرے ویڑے دی، جتھے نبوت تے ولایت دا خون جمع ہو جائے پھر دنیا نو پیر حسین ورگا پتر ملدا ہے۔ سبحان اللہ۔ ہاں جی ہن سمجھو حسین کی ہے کہ ادھروں نبوت دا خون بھی ملیا تے ادھروں ولایت دا خون بھی ملیا۔ سبحان اللہ۔ دو خون ملے، ماشاءاللہ۔ نبوت تے ولایت، جدو یہ دو چیز جمع ہو گئی تے رب نے فرمایا مارا جل بحرین یلتقیان۔ سبحان اللہ۔ صرف انہاں دا بیاہ ہی نہیں عرشاں تے ہویا، وہ میری جان ہے انہاں دے بیاہ نوں رب نے سورۃ رحمان وچ نازل فرما چھڈیا۔ مارا جل بحرین یلتقیان، فرمایا تو سمندر نے محبت دے آپس وچ رل گئے، آپس وچ رل گئے نے تے تا دنیا نو حسین ورگا پیر ملیا ہے، حسین ورگا مرشد ملیا ہے، جتھے نبوت تے ولایت دا خون جمع ہو جائے پھر ناطق قرآن ہوندا ہے، پھر ناطق قرآن ہوندا ہے۔ حضرت علی پاک دی شہادت ہوئی ہے نماز دی حالت دے اندر، اللہ لیلان آخری لفظ پکا حیدری ہوے جڑا نماز دا پابند ہوے بس، سبحان اللہ۔ ورنہ اس تو علاوہ جن دے کول دور دور تک نماز دا سرٹیفکیٹ نہیں، لہذا انہاں دا حیدری نہ مارا کرے، گستاخی ہے، میں گستاخی سمجھنا، وہ نعرہ نہ مارا کرے۔ جن دے عقیدے دے اندر یا قرآن ہے وہ بھی 30 پارے والا ہے، یا قرآن ہے تو یا 5 وقت دی نماز ہے، بچے اثر دی نماز ہے، ہاں جی 5 وقت دی نماز ہے، رب دا قرآن ہے اندر گھر دے اندر تو وہ پڑھدا ہے، جھوٹیاں قسماں واسطے نہیں رکھیا ہویا، نماز دی بھی پابندی کردا ہے، پکا حسینی بھی ہوے تے پکا حیدری بھی ہوئے۔ دعا جو سنے اللہ وحدہ لا شریک لہ۔